کٹھے کر رہا ہوں، یعنی دنیا دے اندر امتحان آئے، آزمائشاں آن، اللہ والے ان آزمائشاں تے پختہ رہندے نے، انہاں دے قدم ڈگمگان دے نے، پریشانیاں کیرے نہیں پاندیاں، بلکہ اللہ دی رضا تے راضی رہندے نے۔ امتحان در امتحان، نبی پاک علیہ السلام آپ دے غلامہ دی زندگی تے نظر دوڑاؤ نا، کیڑی پریشانی ہے، کیڑا دھوکے، کیڑی آزمائش ہے جڑی پیغمبر علیہ السلام دے صحابہ نو نہیں پہنچی۔ اور میں قربان کدی مکے دا چکر لگاو، اللہ سارے انو مکے لے ہولی ہولی آمین آن دیو، مہنگائی بڑی ہے، آمین کہہ دیو قبول ہو گئی تے پیسے بھی رب آپ پہ ہی دے چھڑے۔ دعا کرو اللہ سارے انو مکے لے جائے، مدینے بھی لے جائے۔ مکے شہر اندر میں قربان جاواں، بلال دے کنی آواز پہ گئی ہے، لا الہ، پڑھ لو لا الہ۔ بلال دے کنی لا الہ الا اللہ دی آواز پہ گئی ہے، کنی پئی تے دل چو اتر گئے، تے دل چو زبان تے جاری ہو گئی، اور میں یا ڈانگا مار دے ویا، اور بلال تینوں تے روٹی تے رکھن واسطے تیار کوئی نہیں، بلال تو تے نعوذ باللہ روٹیوں مہنگا، بلال میں تینوں سامبیا پالیا روٹیاں خوائیاں تینوں خریدیا، اور بلال میرے پچھن تو بغیر محمد دا کلمہ پڑھ لیا علیہ السلام۔ ڈانگا وج دیا نے پہیاں، مارا پہ دیا نے پہیاں، پر بلال کوئی گل کر دینے، اللہ احد اللہ احد اللہ احد، مارا پہندیاں نے پہیاں، احد احدیاں بولیاں بول دینے بے، او میاں کہن لگا، اور مولا فرما رہا نے کہندہ او میاں تینوں مول لے آیا میں، بیٹے نکمے تائیں اناج کھوایا میں، تے ہو گیا مومن آج پتہ اے پایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا، اے نہیں آکھیا چوری صاحب میں تو انہوں پلیکھا لگا، او باشو اسی تو آڈے بھی نوکر، اسی تو آڈے بچیاں دے نوکر، اسی تو آڈیاں آن والیاں نسلہ دے خاص، میں تو انہوں پلیکھا لگا، او باشو اسی تے نوکر نہیں۔ بلال ہے ماڑا، ایمان بڑا تگڑا ہے، ایمان بڑا مضبوط ہے۔ سینہ تان کے بلال کہنے لگے، اور میاں پلیکھے جنا رہی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، میں رب تو بیگانے ہو گے عمر گوا لئی، شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی، پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال فرما رہے ہیں، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پیراں تے پکا رہا اور اللہ دی رضا تے راضی رہا، صابر تے شاکر رہا، انشاءاللہ الرحمن جنت دیاں بشارتاں، جنت دیاں زمانتاں انہا عظیم لوگاں واسطے نے۔ اللہ سانو سارے آنو دنیا آخرت
دونوں جہان دے امتحاناں تو آزمائشاں تو محفوظ فرمائے، اور اگر خدا نخواستہ کوئی امتحان آ جائے تو اللہ اپنی رحمت نال ثابت قدم رہ کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب